السلام علیکم ویرے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھ، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے نیں بئی رب دھیاں دیوے تے اوہناں دے نصیب وی چنگے دیوے۔ جداں کہ اسیں سوشل میڈیا تے نا کافی دناں توں دیکھن ڈئے آں، ساڈے پنجاب دی ڈسکہ دی بچی دا جیہڑا نا قتل کیتا گیا اور بہت ہی ظالمانہ طریقے دے نال اوہنوں مار دتا گیا، قتل کر دتا گیا۔ کہ میں کہنا کہ کدی اپنی ہوش دے اندر ایداں دا واقعہ نہ دیکھیا نہ سنیا، جس طرح دا ایہہ قتل اس بچی دا کیتا گیا کہ گھر دے اندر اوہدی سس نے، اوہدی ننان نے، دوناں نے رل کے۔ سب توں وڈی گل ایہہ کہ دیکھو، عورت نوں عورت دا احساس کرنا چاہیدا۔ تے ایتھے ہن دور کی آ گیا کہ احساس تے ختم ہو گیا۔ میں کہنا عورت ہی عورت نوں مارن ڈئی ہے۔ کہ عورت نوں چاہیدا کہ عورت دے نال عورت دا ساتھ دیوے، جبکہ ساتھ دین دی بجائے اوہناں نے اوہنوں قتل کر دتا۔ تے قتل وی کس واسطے کر دتا کہ اوہناں دی جیہڑی اس مائی دی اپنی بچی سی، اوہدے گھر اولاد نہیں سی۔ ہیں؟ جیہڑا سنن چ تے سوشل میڈیا دے اتے دیکھن دے وچ آ رہیا، اوہ ایہہ ہی آ کہ اوہدی اپنی بچی دے گھر اولاد نہیں سی تے اوہدے گھر والے نے اوہنوں کہیا کہ تیرے اولاد نہیں، میں تینوں چھڈ دیاں گا، میں یا طلاق دے دیاں گا۔ تے اوہنے ایہہ حربہ ورتیا تے اوہدا پیٹ چاک کیتا تے بچہ کڈھیا۔ دسو کی یار ملیا ہے؟ میں کہنا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے دنیا تے آپ دی ولادت بسعادت توں پہلاں اتنی جہالت سی نا کہ اس ٹائم لوک جیہڑے آ کہ بیٹیاں نوں، بچیاں نوں، کڑیاں نوں زندہ دفن کر دیندے سی، زندہ درگور کر دیندے سی۔ تے میں کہنا کہ ایہہ جہالت تے اس ٹائم نالوں وی ودھ گئی یار، کہ فیر اک ٹائم دے اندر دوواں دوواں جاناں نوں نقصان۔ تے فیر اس طرح دا نقصان کہ اوہ لوک تے چلو ایداں دے سیگے کہ زیندے نوں لیاؤندے سی تے دب دیندے سی، ہیں۔ تے ہن ایہناں نے کی کیتا؟ میں کہنا کہ اوہدا سارا علیحدہ، کہندے کہ اوہ پنج حصے اک دھڑ جسم دے کیتے اوہدے، ہیں۔ اوہ دیکھو، ماں پیو باپ دے گھر اوہ کنے خوبصورت طریقے نال رہندی سی، ہیں۔ یار، اوہناں نے اس واسطے بھیجی سیگی کہ جا کے یار ایہہ اگے ساڈی دھی جیہڑی ہے اس طرح ایہنوں مار دتا جائے تے ظلم کیتا جائے، ہیں۔ فیر اوہناں دا آپس دے اندر میاں بیوی دا جیہڑا پیار محبت سی، اوہ اوہناں دے کولوں گھر دے اندر دیکھیا نہیں گیا، برداشت نہیں کیتا گیا، ہیں۔ اوہ جداں کہندے آ نا کہ سساں کدے ماواں نہیں ہوندیاں، سساں کدے ماواں نہیں ہوندیاں تے نونہواں کدے دھیاں نہیں ہوندیاں۔ تے میں کہنا کہ جے سساں کتے ماواں ورگیاں ہو جان تے فیر گھاٹے ہی کاہدے آ؟ تے جے نونہواں نوں سساں جیہڑیاں نیں اوہ دھیاں بجا سمجھن لگ پین تے فیر تے میں کہنا جھگڑے ہی مک جان۔ پر ایہہ وقت مینوں لگدا بئی ایہہ نہیں ہو سکدا کم۔ تے ایہہ جیہڑی انہونی ہوئی آ، ساریاں نوں، سانوں ایہنوں سوشل میڈیا تے وی اسیں دیکھیا، ٹی وی تے، اپنا ڈش تے، ہر چیز تے ایہنوں دیکھیا اسیں، ہیں۔ تے میں کہنا کہ ایہدے خلاف کوئی ایسا ایکشن ہونا چاہیدا کہ آئندہ واسطے حکومت نوں ایہدا کوئی اس طرح دا سدباب کرنا چاہیدا کہ گھر دے اندر نونہہ دھی ساڈی جیہڑی اوہ محفوظ ہونی چاہیدی۔ اج کسے دی دھی نال ہویا، کل ساڈی دھی نال وی ہو سکدا۔ اللہ پاک معاف کرے۔ فیر اوہدے تے اتنا الزام لگا دتا کہ اوہ اپنے عاشق دے نال چلی گئی ہے۔ دسو، ہیں؟ ایہہ نہیں کہہ رہے کہ اسیں مار دتی ہے۔ فیر ماری اس طریقے دے نال کہ اوہدے ٹکڑے کر کے تے باہر نالے دے بوریاں دے وچ پا کے سٹ دتا گیا۔ میں کہنا کہ اسیں کہنے آں نا کہ یار اوہ ابو جہل جیہڑا بہت بھیڑا سی، ہیں، یا اوہ یزید بہت بھیڑا سی، یا اوہناں توں پہلاں فرعون بہت بھیڑا سی، ہیں، یا ایہہ نمرود آیا سی تے نمرود بہت بھیڑا سی۔ میں کہنا کہ جیہڑیاں پہلیاں امتاں تے اللہ پاک نے پہلیاں لوکاں تے عذاب نازل کیتے سی نا، کہ راتوں رات اوہناں دیاں شکلاں بدل دتیاں، باندر بن گئے تے 2 دناں دے وچ، 3 دناں دے وچ اوہ دنیا توں چلے گئے، مر گئے۔ کئی لوکاں دے، پہلے جیہڑیاں اسیں امتاں نوں اللہ پاک نے غرق کر دتا، تباہ کر دتا ہے۔ میں کہنا کہ ساڈے اس معاشرے دے وچ، جس معاشرے چ ہن اسیں رہن ڈئے آں، اس معاشرے دے وچ ابو جہل وی ہیگا جی، اس معاشرے چ یزید وی ہیگا جی، ایہدے وچ فرعون وی ہیگا، ایہدے وچ نمرود وی ہیگا، ایہدے وچ سارے ہی نیں۔ تے فیر میں کہنا کہ اسیں، مینوں لگدا کہ اللہ پاک معاف کرے سانوں، حضور دے صدقے جیہڑا اسیں بچے پھرن ڈئے آں کہ اسیں تے ایہناں ساریاں عذاباں دے حقدار آں۔ ساڈے وچ کیہڑا گناہ ہے جیہڑا نہیں پایا جان ڈیا؟ ہن ایہہ جیہڑا کم ہویا دیکھسو، ایہہ کیس ایہناں دے اتے تے میں کہنا کہ اللہ پاک معاف کرے۔ جداں فرعون نوں جیہڑی ہے نا، نہ قبر نے، زمین نے جگہ دتی سی تے نہ سمندر نے، پانی نے جگہ دتی ایہنوں ہے۔ اج وی اوہدی جیہڑی ہے اوہ لاش جیہڑی ہے اوتھے پئی ہے مصر دے محلات دے اندر۔ دسو کہ اللہ پاک معاف کرے، ساڈے تے ایداں دے عذاب جے نازل آ جان، ساڈا بنو کی؟ لیکن اللہ پاک نے حضور علیہ الصلوٰۃ والسلام دے نال وعدہ فرمایا سی کہ سوہنیا، میں تیری امت تے کوئی ایداں دا عذاب نازل نہیں کراں گا جیہڑے پہلیاں امتاں تے کیتے۔ تے اسی تے بچے پھرن ڈئے حضور دے صدقے۔ تے خدا دیو بندیو، کوئی خدا دا خوف کرو، مرنا نہیں اک دن؟ اسی اس دنیا توں چلے جانا وا، مر جانا وا۔ تے جا کے اس بچی دا ہن اس سس نے تے اس ننان نے ایہہ کی حساب دین گیاں جا کے؟ ہیں؟ اللہ پاک معاف کرے، اللہ پاک ساڈے اس قوم نوں، اس معاشرے نوں، ساڈیاں گھر دے اندر دھیاں بھیناں نوں تے ٹھیک آ، ساڈیاں ماواں نوں اللہ پاک ہدایت دے دیوے کہ چلو بندیاں دے نال تے نہیں وفا کر سکدیاں، چلو بڈھی بڈھی دے نال تے وفا کرے، عورت عورت دے نال تے عورت سلوک رکھے۔ جے عورت نے عورت دے نال وی سلوک نہیں رکھنا تے فیر بس، ہیں؟ ایہہ تے اوہ کم بنیا کہ گھر دے اندر اوہ سوکناں سوکناں ہوندیاں نا تے اوہ لڑ پیندیاں نیں ایداں، ہیں؟ تے ایہہ تے اوہ وی کم نہیں سی، ایتھے سوکناں والا وی کم نہیں سی تے ننان نے تے سس نے جیہڑا وا کم کر دتا سارا۔ تے اللہ پاک سانوں معاف کرے تے آؤن والی نسل جیہڑی آ اوہدے تک ایہہ جیہڑا پیغام آ نا، ایہہ بہت غلط آ کہ جیہڑا کسے دی دھی بھین دے نال ایہہ ظلم کرنا۔ اللہ پاک معاف کرے۔ ہن اس بڈھی نوں بندہ ایہہ جا کے پچھے، کیا ہن تیری اوہ جیہڑی بے اولاد دھی سیگی، اوہدی اولاد ہو جائے گی ایداں؟ کیا توں تیری باقی جیہڑی زندگی اوہ تیری سکون نال گزر جائے گی ہن؟ کیا توں روز دیہاڑی اپنے آپ نوں مار کے نہیں سوئیں گی ہن؟ روز دیہاڑی اوہ مردی ہونی اے تے روز جیندی ہونی اے۔ تے جیہڑا اوہدا شوہر وچارا باہروں آیا، اوہ وی روز مردا ہونا تے روز جیندا ہونا۔ تے اللہ پاک سانوں معاف کرے، اللہ پاک ساڈے تے رحمت کر دیوے کہ اسی سدھے رستے تے آ جائیے، صراط مستقیم تے آ جائیے۔ ایہناں ایسے جیہڑے فعل نیں اوہناں نوں چھڈ دئیے تے اللہ دی رضا تے راضی ہوئیے۔ کسے نے کہیا نا کہ رضائے حق پہ راضی رہ، یہ حرف آرزو کیسا، خدا خالق، خدا مالک، خدا رازق، تو کیسا۔ اسی اپنے آپ نوں دیکھیے، اسی کداں دے؟ اللہ پاک دی قدرت آ، سب کجھ اللہ دے انڈر چ آ۔ اوہ علیٰ کل شیء قدیر آ۔ اوہ جنہوں چاہوے، جدوں چاہوے، جداں دا چاہوے تے جس وقت چاہوے اوہ دے سکدا۔ اگر نہ چاہوے اوہ تے اسی جو مرضی کردے رہیے، نہیں ملنا۔ اس واسطے اللہ دی رضا تے راضی رہو۔ مہربانی۔